اہل سنت جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد رب نواز آسی صاحب حاضری پیش کرتے ہیں اور آپ کی حضرت کے بعد دو نعتخواں باقی اور آخر کے خطیب اہل سنت شیر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد نواز رضوی صاحب آپ کا انشاءاللہ خطاب ہو سی ایک نعرہ بند کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثی۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا دے بلند پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام حضور نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات بزم کائنات صدر بزم کائنات مستر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم پیش کروں تو بعد میری نہایت ہی واجب الاحترام لائق ستادی علماء کرام ثناخان مصطفیٰ بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی قرب و جوار تو جتنے بھی چل گئے اللہ سب نو قدم قدم دے نیکیاں دے ذخیر عطا فرمائے. آئیدی بقیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ احباب دے اس گاؤں چک نمبر 75 WB دے اندر انعقاد پذیر ہے. اللہ کریم بابا جی جنہ سائیاں دے ذکر واسطے اسی آئیں اور سائیں سارا جانا دیں. اللہ کریم سب احباب دا آنا قبول فرمائے. اور تسی بیک رہے ہو اگر میں فردن نام لواں تے کافی وقت بیت جائے گا. میں نو بھائی محمد اللہ دیتا پھول نمبردار صاحب نے حکم کتا بندہ نجیز حاضر ہویا. بس میں او گفتگو نہیں کرنی کہ تسی اکتا جاؤں، او گفتگو کرانگا جڑی تو آنی سمجھ آ جاوے. ماشاءاللہ میرے تو پہلے خطاب ہویا کہ میں آپ نہیں سمجھ سکتا کہ تو آنی سمجھ آئی ہے یا نہیں آئی. جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. اور میرے تو بعد بھی رو صاحب اور بھائی اصغر علی قادری صاحب پھر رضوی صاحب دا بھی خطاب ہے. تو میں انشاءاللہ جس ٹائم ہی میں اشارہ ہو گیا میں حقیقت انہاں بندیاں چنی ہے جڑا مائک منال ورلڈ ہو جمع اتنی تقریر کراں گا جتنی تسی سن سکو. آؤ قرآن دی آیات دا ترجمہ سماعت فرماؤ تو بعد دا آغاز کراں. اللہ نے ارشاد فرمایا کل اے محبوب لب کھولو تے میٹھا جا بولو. فرمایا ان کنتم تحبون اللہ، فرمایا کملی والے اعلان کر دے اے دنیا والے اگر تسی اللہ دے نال محبت کر دے ہو. فرمایا فتبعونی، فرمایا پھر میری اتباع کرو. فرمایا یحببکم اللہ، عرض کیتی یا اللہ جی اسی تیرے یار دی اتباع کریے تے عطا کی کرے گا. فرمایا پھر جدو تسی میرے یار دی اتباع کرو گے میں تواڈے نال محبت کراں گا. فرمایا صرف تواڈے نال پھر محبت نہیں
करांगा। फरमाया यगफिर लकुम ज़ुनूबकुम, अल्लाह ने इरशाद फरमाया तुहाडे काले गुनाहां ते रहमत दी चिट्टी चादर पा के फरमाया उन्हां नूं माफी फरमा देवांगा। कौनैन दे वली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों फरान दी चोटियां ते खड़े होके ऐलान नबूवत कीता, मेरे नबी ने इरशाद फरमाया ऐ मेरे लोगो, फरमाया ऐ मक्के वालियो, फरमाया कुल ला इलाहा इल्लल्लाह तुफलिहू, सरकार ने इरशाद फरमाया कुल ला इलाहा इल्लल्लाह तुफलिहू, सरकार फरमाया कलमा पढ़ लो बेशक फलाह पा जाओगे। मेरे करीम नबी ने ऐलान नबूवत कीता, सरकार ऐलान नबूवत करके शाम को घर आ गए। मेरे नबी दे रिश्तेदार थे, मेरे नबी दे आंड गवांड वाले आ गए ते अंत कहने लगे मोहम्मद बिन अब्दुल्ला लड़ाइयां झगड़े कादे, आजा रल मिल के काम चला लेने आ, कदे कदे तू साडे बुतां दी पूजा कर लिया कर ते कदे कदे असीं तेरे खुदा दी इबादत कर लवांगे। ते उस वक्त मेरे नबी ने आसमान वल वेख के अर्ज कीती या अल्लाह ए उवें मेरे रिश्तेदार ने, पर मौला ए मेरा ते तेरा रिश्ता तोड़न आए ने। मेरे नबी रो के अर्ज कीती या अल्लाह मैनू तेरी इज्जत दी कसम है जेड़ा तेरा नहीं ना वो मेरा कुछ नहीं लगदा, जेड़ा तेरा नहीं ना वो मेरा कुछ नहीं लगदा। अल्लाह ने फरमाया सोने फिर मैनू तेरे भी इन हामीम दे खेलण वाले कुंडला दी कसम है। अल्लाह फरमाया सोने जे तू साडे लई अपने छड्डन लगे हैं, फरमाया सोने फिर असी भी उन्होंने अपना बनावांगे जेड़ा तेरे नाल भी मोहब्बत करने वाला होएगा, साडे नाल भी मोहब्बत करने वाला होएगा। फरमाया सोने असी इबादत असी अपनी मोहब्बत भी उनदे कबूल करांगे जिंदे दिल दे अंदर तेरी भी मोहब्बत होवेगी, साडी भी मोहब्बत होवेगी। गिरामी कदर हजरात, अल्लाह ने फिर अपने यार दी मोहब्बत भी दसी, अल्लाह ने अपनी मोहब्बत भी दसी। बड़ा कुरान दे उच्चा जे बोलो सुभान अल्लाह। मैं तमहीद इस वास्ते छोटी की थी कि जल्दी जल्दी तरन्नम दे अंदर आते आप अहबाब दा ज़ौक़ जिंदा करा। एक बारी हाथ चुक के बोलो ना सुभान अल्लाह। माशाअल्लाह भट्टी बरादरान भी हाजी साहब काफी अहबाब मेरे जाने पहचाने चेहरे भी बैठे ने, अल्लाह पाक आपदा भी आना कबूल फरमाए। तो अहबाबी दी वकार एक बारी और बोलो सुभान अल्लाह ते मैं कुरान पढ़ा। अल्लाह करीम ने इरशाद फरमाया कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुम अल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह ने इरशाद फरमाया कमली वाले लब खोल के ऐलान कर दे, अर्ज की अल्लाह की ऐलान करना है। अल्लाह ने फरमाया कमली वाले ऐलान कर दे, मक्के दे विच बसण वाले काफिरों ते यहूदियों तुसी भी सुन लवो कि अल्लाह की ऐलान करना है। अल्लाह ने फरमाया सोने ऐलान कर दे, ना मैं कमी वेखना वा, ना मैं चौधरी वेखना वा, ना मैं कसर ते महल्लात वेखना वा, ना मैं मुफ्ती ते इमाम वेखना वा, ना मैं गोरा बग्गा काला चिट्टा वेखना वा। अर्ज की अल्लाह तू की वेखना वे, अल्लाह फरमाया सोने मैं तेरे वल वेखना वा। अर्ज की अल्लाह तू की वेखना वे, अल्लाह फरमाया कमली वाले अगर रंग दा काला होवे मैनू सोना बड़ा लगदा वे, या अल्लाह वजह की है। अल्लाह ने फरमाया मैं काला रंग नहीं वेखदा, मैं दिल विच कमली वाला वेखना वा। अल्लाह फरमाया सोने रंग दा गोरा होवे मैनू सोना नहीं लगदा, या अल्लाह फिर सोना कौन है। अल्लाह ने फरमाया मक्के दे दो मुहल्ले ने, एक मुहल्ले विच जाती मारो रंग दा भी गोरा है, जात दा चौधरी है, 8 किलो सोने दा मानक है। अल्लाह फरमाया मैनू सोना नहीं लगदा, या अल्लाह फिर सोना कौन है। अल्लाह ने फरमाया मक्के दे दूसरे मुहल्ले विच जाती मारो रंग दा भी काला है, जात दा गुलाम है, टूटी हुई जुत्ती पाण वाला, ओदी हालत दिल फिकार है, ओदे चेहरे ते गर्दो गुबार है। आवाज आई ओदे नाल ही प्यार है क्योंकि ओदा नाम बिलाल। आवाज आई ओदे नाल ही प्यार है क्योंकि ओदा नाम बिलाल है। फरमाया सोने मैं गोरे रंगा वल नहीं वेखदा, मैं ते तेरे रंग वल वेखना वा। जे रब नूं गोरे रंगा दे नाल प्यार होंदा ते काफरां दे विचों अबू लहब नालों वध के कोई सोना कोई नहीं सी। अल्लाह ने फरमाया तब्बत यदा अबी लहब व तब, अल्लाह ने फरमाया अबू लहब तेरे हाथ टूट जान, तू बर्बाद हो जावे। अर्ज कीती या अल्लाह ते सोना ही बड़ा है। अल्लाह फरमाया मैनू सोना नहीं लगदा, या अल्लाह फिर सोना कौन है। फरमाया इनू गोरे रंग ते मानो, मैनू मेरे यार दा रंग सोना लगदा है।
اینو آتے گورے رنگ تھے مانے مینو میرے یار دا رنگ سونا لگدا گئی تے میاں صاحب نے اسے رنگ دا ہی ترجمہ پیش کیتا لے چلا میاں صاحب دے دربار تے بولو سبحان اللہ تے میاں صاحب نے فرمایا کچا رنگ للاری والا تے چڑھدا لیندا رہندا پکا رنگ او عشق نبی دا جڑا چڑھیا کدے نہیں لیندا پکا رنگ عشق نبی دا جڑا چڑھیا کدے نہیں لیندا آؤ گرامی قدر حضرات انہاں لوگاں دی گل سناواں جنہاں نے اپنی سیرت تے اپنی صورت تے کملی والے دا رنگ چڑھایا گرامی قدر حضرات ہجرت دی رات مکیوں ٹر پہ دو راہی ایک رب دا یار تے دوسرے رب دے یار دا ماہی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم سرکار نے ابو بکر صدیق نو نال لیا ادھر مدینے والیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو نہیں ویکھیا ادھر 17 دن گزر گئے نے مدینے والے او راستہ اڑیک رہے نے کہ کدوں کملی والے آن گے کدوں سونا آوے گا تے اسی سونے دی دید کران گے ادھر میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم سرکار نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال لیا تے سرکار گرامی قدر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق نو لے کے ٹر دے جا رہے ادھر مدینہ طیبہ والے نے جے نبی نو ویکھیا کوئی نہیں گا 17 دن گزر گئے نے مدینے والے نبی دیاں اڑیکاں پہ کر دے نہیں پر گرامی قدر حضرات اس وقت مدینے والے ویکھ کے حیران رہ گئے کہ اسی تے ایک محمدی اڑیک پہ کر دے سے تے دو پہ آندے نے اے تے دو پہ آندے نے مجیب بھائی یہ جڑے دو آ رہے نے انہاں دوواں دی رفتار ایک جیسی انہاں دوواں دی گفتار ایک جیسی انہاں دوواں دی دستار ایک جیسی نال ابو بکر صدیق بھی نے تے نال کملی والے بھی نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے ویلے ٹرے ٹرے مدینے آ گئے میرے نبی دے ویلے مدینے دی جو دے وچ آئے نے مدینے والے دیکھ کے حیران رہ گئے کملی والا کیڑا گئے ابو بکر کیڑا گئے ابو بکر صدیق نے ویکھیا کوئی میرے ہاتھ پہ چمدا دے کوئی کملی والے دے پیر پہ چمدا گئے ابو بکر صدیق نے عشق نے قبول نہ کیتا ابو بکر صدیق نے اپنی چادر لے کے نبی دے سایہ کر دیتا فرمایا مدینے والے او کڑے بھولے کھچ پہ گئے دو فرمایا میں غلام آ کملی والا گئے اے بکری گالے یار نے کول رکھ رکھ کے رنگ اپنا چڑھا لیا ابو بکر صدیق فرمان لگے بکری گالے یار نے کول رکھ رکھ رنگ اپنا چڑھا لیا گئے گرامی قدر حضرات پھر اے او لوگ سن جنہ حضور دی سیرت دے نال پیار کیتا پھر پتہ نہیں سی چلدا اے او نے یا او اے نے گرامی قدر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم سرکار جدو ہجرت کر کے جان لگے نا تے میرے کریم نبی نے مولا علی نو بلایا سرکار فرمایا علی عرض کیتی جی سونیا فرمایا علی آ میرا بستر ہے تو ہے جے تھے رات لیٹ نہ گئی تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے نا او سامنے نکر والی اشارہ کیتا سرکار فرمایا علی او سامنے کافراں دی امانتاں پئیاں نہیں تے میرے نبی نے ارشاد فرمایا علی سویرے اے امانتاں دے کے تو بھی مدینے آ جاویں اچھا بھی توجہ ہے جن دی توجہ ہے بولے سبحان اللہ اب آئیے محفل چونا جانا بند کر دو جی بہنا تے بیٹھ جو جنہیں چلنا چلے جاؤ ایکو باری اٹھ جو جنہیں بھی اٹھنا یہ محفل دا اس نے زان خراب ہوندہ ہے بھائی صاحب اب بڑیاں دے بندے بیٹھے ہو منہ تے بچو ایک نیانا اٹھ جاوے نا تو کہندے مارے دے چانڈے نو کڈے نو دوبارہ بڑیاں چ پہن دی تمیز ہی کوئی نہیں ساڈی محفل دا اتنا ادب ہوندا ہے جتے حضور دا ذکر ہو رہا ہے سانو اتنا بھی ادب کوئی نہیں یار کم از کم حضور دی محفل دا ادب کرنا چاہیے نا جتے حضور دا ذکر ہو رہا ہوئے اوتھے تے سانو ادب نال بہنا چاہیے نا اسی نرم بستر چھڈ کے آئے بیوی بچے چھڈ کے آئے سارا کچھ چھڈ کے کادے واسطے آئے جے تسی بٹیاں نو منہ بکھانا ہے تے بے شک چپ کر کے بیٹھے رہو جو حضور دا ذکر سنن آئے پھر کان بھی کھولو تے دماغ بھی کھولو تے حضور دی گلاں سنو تاکہ پلے پوے رات نو جا کے بستر تے لوٹے اے نہ ہوے بھئی جویں خالی گئے سا اوویں ہی آ گیا کچھ نہ کچھ ایک پھل چولی دے وچ لے تے تہاڈا آنا قبول ہو جائے گا ساڈا پڑھنا قبول ہو جائے گا انج توجہ نال رہنا جا کے رہنا
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی او سامنے انہاں کافراں دی امانتاں پئیاں نے، میرے نبی نے فرمایا علی امانتاں دے کے نا تو میرے مدینے آ جائی۔ اوے 75 چک دے وچ بیٹھ کے نبی دا ذکر سنن والےو اتنا یقین تے کافراں نو بھی ہے سی بھئی اسی جانی دشمن محمد دے بن گئے مگر محمد ہے امانت دار ہے، محمد ہے امانت دار ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا علی سویرے امانتاں دے کے نا تو بھی مدینے آ جائی۔ اچھا بھئی کسی نے نا مولا علی کو پوچھا سی علی ساری زندگی راتاں عبادت تے مصلی تے گزریاں نے، اے دسو کدے زندگی دے وچ سکون دی نیند بھی ستے ہو، کدے نیند دی سکون دی بھی ستے ہو؟ مولا علی نے فرمایا ہاں زندگی دے وچ ایک ایویں دی رات ایسی جس رات ساری رات سکون نال ستے ہاں۔ مولا علی نے فرمایا کیڑی رات ستے سی؟ فرمایا او ہجرت دی رات جدو سرکار فرما کے گئے سن علی تو ایتھے سو جا تے سویرے مدینے آ جائیں۔ پوچھا علی او تے رات خطرے دی بڑی رات سی، بار کافر ننگیاں تلواراں لے کے کھلوتے تے نیند نہ آوے تو کہنا آرام نال ستا رہا۔ سنیا جے مولا علی دا جواب، مولا علی فرمان لگے اگو جس رات بھی بستر تے لیٹ دساں خیال آندا سی علی اٹھ رب دی عبادت کر کے تیرے موت نہ آ جاوے۔ علی اس رات اس واسطے ستا سی علی نو اس رات موت بھی نہیں مار سکتی، کیوں؟ حضور فرمایا سی علی صبح ہونی ہے امانتیں دینی نے تو مدینے آنا گے، تو مدینے آنا گے۔ گرامی قدر حضرات امام غزالی رحمت اللہ علیہ نے لکھیا جڑے ویلے حضور دے بستر تے مولا علی لیٹے نا سرکار فرمایا علی عرض کی جی سونیا، فرمایا علی جدو رات نو سونا نا چادر انج لینی ہے، کروٹ انج بدلنی ہے، پاسا انج لینا ہے۔ سنیا جے مولا علی دا جواب، مولا علی کہنے لگے سونیا سوندا تے اگے نہیں کوئی پہلی رات نہیں نہ سون لگیا۔ مولا علی دا مرید بولے گا اس گل تے مولا علی کہنے لگے سونیا سونا تے اگے نہیں کوئی پہلی رات نہیں سون لگیا۔ سرکار فرمایا علی اگے آپ دے بستر تے سوندا سی، اج محمد دے بستر تے سون لگیا۔ ستا علی ہوے لگدا نبی ہوے، ستا علی ہوے لگدا نبی ہوے۔ میرے نبی نے ارشاد فرمایا علی انج سونا گے، علی انج پاسا بدلنا گے۔ جدو مولا علی نبی دے بستر سے لیٹ گئے نا اچانک آسمان تے رب نے جبرائیل تے میکائیل نو بلایا۔ اللہ نے فرمایا جدو میں تانوں جدو کملی والے تے علی نو ویر بنایا سی تو آسمان تے جبرائیل تے میکائیل نو بھی ویر بنایا سی۔ اللہ نے دوویں فرشتیاں نو جڑے ویلے اپنے نیڑے بلا لیا، اللہ نے فرمایا جے میں تانوں دوواں نو آکھاں جبرائیل تو میکائیل تو جان قربان کر دے، میکائیل کہنے لگا جی میں کدے نہ کراں گا۔ فرمایا میکائیل جے میں تینوں آکھاں جبریل تو اپنی جان قربان کر دے، کہنے لگا جی میں کدے نہ کراں۔ اللہ نے فرمایا دوویں فرشتے مکے دی زمین وال ویکھو، یا اللہ کی ویکھنا گے؟ فرمایا محمد دا بستر لیٹیا علی ہے، فرمایا اج علی جان دی بازی لا کے ستا گے۔ عرض کی اللہ اسی کرنا کی ہے؟ فرمایا دوویں جا کے علی دیاں رکھوالیاں کرو، جبریل آندے علی دے سر پاسے کھلو گے، میکائیل آندے پیراں دے پاسے کھلو گے۔ دوویں فرشتے ساری رات ہوا دے دے رہے نالے کہندے رہے علی ستا رہے، کہندے نصیباں والا نے ستا ایتھے میں اللہ حفاظت آیا سوال تے پیا کردا۔ علی کہندے نصیباں نال ستا ایتھے میں اللہ حفاظت آیا آسمان تے پیا کردا گے۔ اے او علی سی جن نے جان دی قربانی لا کے نبی دے بستر تے لیٹیا ہے سی۔ گرامی قدر حضرات میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم تو جان قربان کر کے مولا علی لیٹے سن۔ اے او لوگ سن جنہ جانہ دی پرواہ نہیں کی تھی، فقط حضور دے نال پیار کیتا سی۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دے نال پیار کیتا۔ ابو بکر صدیق نے بھی کہنا تے سرکار ابو بکر فرمان لگے بھئی یہ بکری گل ہے، آ نبی بیٹھا جے میں تے غلام ہاں۔ گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑے ویلے ایرانیاں تے رومیاں دی جنگ ہوئی نا اللہ نے قرآن دے وچ فرمایا الف لام میم غلبت الروم۔ اللہ نے ارشاد فرمایا جدو روم والے غالب آگے، جدو ایرانیاں تے رومیاں دی جنگ ہوئی نا میرے بھائیو جڑے ایرانی سن نا اے مجوسی سن، اگ دی پوجا کردے سن، جڑے رومی سن ہے عیسائی سن مگر اہل کتاب سن۔ ایرانیاں تے رومیاں دی جنگ ہون لگی، ادھر مکے خبر ہو گئی تے ایرانی تے رومی لڑن لگے نے۔
مکے دے جڑے کافر سن انہاں دا خیال سی ایرانی جیت جاون، کیونکہ ایرانی بھی کافر سن تے مکے دے بھی کافر ہی چاہندے سن بھئی اللہ کر کے ایرانی جیت جان، تے حضور بھی یہی چاہندے سن اور حضور دے صحابہ بھی یہی چاہندے سن بھئی روم والے جیت جان۔ گرامی قدر حضرات وقت طے ہوا، اخیر کار ایرانی جیت گئے، رومی ہار گئے۔ جڑے ویلے ایک خبر پہنچی نا مکے دے کافراں نو پتہ چلیا کہ اہل کتاب ہار گئے نے تے کافر جیت گئے نے۔ ہن مکے دے ایک کافر سی جس دا نام ابی بن کعب سی۔ حضرت جی ابی بن کعب کافر ظالم مکے دی گلی دے وچ بیٹھ ٹرے تے نالے حضور دے صحابہ نو دیکھ کے کہن لگا دیکھو جی او بھی اہل کتاب سن، تسی بھی اہل کتاب ہو، جویں کافر جیت گئے نے ایک ویلا آوے گا اسی بھی تواڈے نال جنگ لڑاں گے، جویں او جیت گئے نے اسی بھی جیت جاواں گے، جویں اہل کتاب ہار گئے نے تسی بھی ہار جاؤ گے۔ حضور دے صحابہ نے صحابہ ٹرے حضور دی بارگاہ دے وچ آئے۔ ابو بکر صدیق کہن لگے سونیا کافر مینے پہ دیندے نے۔ میرے نبی فرمایا ابو بکر کی کہندے نے؟ سونیا او کہندے نے کہ جویں او جیت گئے نے اسی بھی جیت جاؤں گے، جویں او ہار گئے نے تسی بھی ہار جاؤ گے۔ حضور مسکرا کے فرمایا ابو بکر حیران نہ ہو، جویں اے اج جیت گئے نے ایک ویلا ہو آوے گا۔ حضور فرمایا ٹھیک 9 سالاں تو بعد پھر جنگ ہوے گی، 9 سالاں تو بعد پھر جنگ ہوے گی۔ حضور فرمایا ہن کافر جیت گئے نے، سرکار فرمایا پھر کافر ہارن گے، اہل کتاب جیتن گے، اہل کتاب جیتن گے۔ گرامی قدر حضرات وقت گزردا جاندا کہ ابو بکر صدیق نبی دی بارگاہ دے وچ اٹھے تے مکے دی گلی دے وچ آ گئے، سامنے اوہی ابی بن کعب پیا آوے تے ابو بکر صدیق فرمان لگے ظالما کی پیا کہندا سی کہ اسی تواڈے نال لڑاں گے تسی ہار جاؤ گے اسی پھر جیتاں گے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے میں پیا کہنا وا تسی ہارو گے اسی جیتاں گے، تسی ہارو گے اسی جیتاں گے۔ حضرات 20 دن گزرے، بادشاہ نے آکھیا نہیں ماندا، وزیر آکھیا نہیں ماندا، وزیر نے آکھیا لے آؤ جی انہوں۔ بادشاہ دے سامنے پیش کیتا گیا، بادشاہ کہن لگا اس عبداللہ دے سامنے ایک پانی دا کڑایا گرم کیتا جاوے۔ میرے بھائیو اتنا پانی تیز ہو گیا کہ ابالے پہ لوے۔ بادشاہ نے ایک اور قیدی نے بلایا، اس حضرت عبداللہ دے سامنے اس قیدی نے کڑائی دے وچ سٹیا، منٹ تو پہلے سارے جسم دا ماس اتر گیا۔ بادشاہ کہن لگا عبداللہ دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا؟ حضرت عبداللہ نے فرمایا ظالما اے تے ایک جان ہے کدے 100 جان بھی ہوندی میں وہ بھی قربان کر دینا سی، 100 جاناں بھی ہوندیاں صرف میں بٹی صاحب نے فرمائش پوری کر کے فوراً اجازت۔ گرامی قدر پھر حضرت بٹی صاحب دے ہوئے کیونکہ روز صاحب پڑھنا سکر سے قاری صاحب ٹھیک ہے کوئی مسئلہ نہیں۔ گرامی قدر حضرات اے او نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی سن جنہاں جان دی قربانی دے کے اپنے جسم ول نہیں ویکھیا، جان ول نہیں ویکھی، حضور دی عزت ول ویکھیا، حضور دے عشق ول ویکھیا، جان دی قربانی دے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم تو قربان ہوئے۔ دعا ہے اللہ کریم سانو سارے نو اسی طرح صحابہ کرام دے طرح پکی سچی محبت نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔